نعم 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 الف بے مثل مثال اس دی ابھی وہ اس دی مثال دے نال نال آ کیا ہو دل کرنا وچارے کرنی چاہیے تے پڑھاں پر میں تساں کول بابا پڑھا سینہ جڑا الف بے مثل نہیں مثال اس دی میم اس دی مثال دے نال نال لا الہ الا اللہ اس بات اندر ذکر نبی ہر حال دے نال نال پہلے کن تھی کن فیقون بولو ہر کیل اس کال دے نال نال او عشق اور اور تے حسن نہیں ہو رہی اب تک او عشق اے حسن اے جمال دے نال